پہچان دینے. تو ساں کہو گے دلیل کی ہے؟ اے مسلم دی روایت جے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینیوں نکلے احد پہاڑ دی طرف جا رہے نے تے تردیاں نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ تے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، یہ تینے پیغمبر دے غلام حضور دے نال تردیاں امام کائنات احد پہاڑ دی چوٹی تے چڑھ گئے. میری گل سمجھ آ رہی؟ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم احد پہاڑ دی اوپر چڑھے. ادھر ویکھے آجے احد پہاڑ نے کمبنا شروع کر دیتا، پتھران دا ذخیرہ، اے پہاڑ ہلدا پہ ہے، زلزلہ آیا. صحیح مسلم جے احد پہاڑ کمبی جاندہ ہے تو امام کائنات نے ایڑی چکی، پیر چکیا، آقا نے اڈی ماری تے نالے آقا فرما رہے نے. ادھر ویکھے آجے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیر چکیا، ایڑی چکی، احد پہاڑ تے ماری. آقا فرماندے نے اس بت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدًا. آمینہ دے لال نے ایڑی احد پہاڑ تے ماری، پیر ماریا. آقا فرماندے نے احد رک جا. پہاڑ نو میرے پاک پیغمبر فرمائی جاندے پتھران دا ذخیرہ. آقا فرماندے نے اس بت احد رک جا، ٹھہر جا، کیا تو نہیں جاندہ فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ. آقا فرماندے نے کیا تو نہیں جاندہ میں تیرے تے نبی سوارا، یعنی جناب محمد صلی اللہ علیہ وسلم. خدا دی قسم لوگو مسلم اندر لکھے ہے نبی پاک نے ایک مرتبہ فرمایا کنے دفعہ بولو؟ ایک دفعہ فرمایا رک جا. پہاڑ فوراً رک جاندہ ہے. ادوں دا رکے آئے، اج تک رکے ہے، قیامت تک رکیا رہے گا، قیامت تک رکیا رہے گا. حضرات احد پہاڑ اے پتھران دا ذخیرہ، اے میرے آقا نو جاندہ اے، احد پہچاندہ اے کہ حضور رب دے سچے نبی بن کے آئے صلی اللہ علیہ وسلم. حضور دی نافرمانی نہیں کی تھی، فوراً رک گیا. لگتا گل سمجھ نہیں آئی، تھوڑا کو ہو رکھے ترنے آ. ایک دن ابو جال آیا، انہیں مٹھی اندر کوئی چیز لکوئیے. لوگوں گل سنیا جے میرے پاک پیغمبر نو آندہ سنیو رب دے سچے نبیو، جے سچے نبیو پھر دسو میری مٹھی اندر کیے. آقا فرماندے نے ابو جالا میں دساں تیری مٹھی اندر کیے یا تیری مٹھی والی چیز دسے کہ میں کون. حافظ صاحب لگتا میرے بیلیاں نو گل سمجھ نہیں آئی، میں جملہ دوبارہ دہرا دینا. ادھر ویکھیا جے ابو جہل آندا سونیو جے رب دے سچے نبیو پھر دسو میری مٹھی اندر کیے. میرے آقا فرماندے نے ابو جہلا میں دساں تیری مٹھی اندر کیے یا تیری مٹھی والی چیز بول کے دسے کہ میں کون. خدا دی قسم او کینکر او پتھر جڑے نے بول بول کے کئی جاندے نے اشہد اللہ الہ. پڑھ لو اشہد اللہ الہ
الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ میاں پتھراں جانے ہیں، اے پتھر جان دینے حضور رب دے سچے نبی بن کے آئے۔ سانو دسے زمین آسمان نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ شاعر اسلام مولانا قاری محمد اقبال عزیز صاحب، مولانا معاذ کوثر صاحب، بڑے بڑے پاکستان دے نامور نعت کہاں بیٹھے نے، تے میں بس ایویں دو کو جملے سنان لگا۔ اصل تے ماشاءاللہ انہوں نے کلام بڑے شاندار سنائے نے، ہن پورا کو میرے کو بھی دو تین جملے سن لو۔ سانو دسے زمین آسمان نے ساڈے نبی دیاں اچیاں شاناں نے، گواہی دیندیاں پنج اذان نے، گواہی دیندیاں پنج اذان نے، وی ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ سونا مکہ شہر نیرا لائے، سونا مکہ شہر نیرا لائے، جتھے جمعیاں کملی والائے، اتھے نکلیاں سونے دیاں کاناں نے، وی ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ ذوالجلال نے آمینہ دے لال نو پوری کائنات لی لوکاں واسطے راہبر رہنما نبی تے پیشوا بنا کے بھیجیا۔ امیاں پتھراں جانے ہیں